لیے کیا ہے کہ اس نعت وچ حضور دی سیرت بھی بیان ہو رہی ہے. اے علماء میرا حمایت فرمان گے اس گل دی. ان چڑھا خوراک تے چک سوڑے بخ نبیاں چوں دکھ سوڑے. میریاں اکھاں جڑیاں اکھاں میں نوں ویکھ رہی ہیں کہ میں جلدی نال قصیدہ مولا علی دا شروع کرنا. ہوں کربلا دی سیر کرنا چاہتے ہو؟ بیٹھے بیٹھے میری حاضری ہو گئی. شاہ جی تواڈے حکم دی تعمیر ہاں انشاءاللہ. جی حضور تواڈے نال ہی کہ ساڈی کلیاں حاضری اور ہے تے کسے پیشوا دے ہاتھ دے کے جانا اور. جملے دا مزہ آیا تے آکھو سبحان اللہ. میں پہلا مصرع کہنا تے مینوں پتہ ہے تانوں سارے نوں وجد ہو جانا انشاءاللہ. بھائی جان میرے بات تک ذرا تواڈے واسطے خاص کلام ہے. نبی آسرا پنجتنی نعرہ لا دے نعرہ حیدری. نبی آسرا کل جہان دا نبی آسرا کل جہان دا نبی دا آسرا امام حسین دے نبی آسرا کل جہان نبی آسرا کل جہان دا نبی لڑایا آسرا امام حسین دے نبی آسرا کل جہان دا نبی آسرا کل جہان دا نبی دا حسین دے خدیجہ آمنہ حوا آسیہ خدیجہ آمنہ حوا آسیہ خدیجہ آمنہ حوا آسیہ خدیجہ آمنہ حوا پیشوائے ماں حسین دے نبی آسرا خدیجہ آمنہ حوا آسیہ خدیجہ آمنہ حوا آسیہ انہاں دی پیشوائے ماں حسین دے نبی آسرا کل جہان دا نبی دا آسرا امام حسین دے. او مریم بھی آخ دی جن رب جاوداوے جبریل جے دے بوئے تے بنا پوچھیا نہ آوے. سر بنے سر حیدری جدے قدمائے دے رکھے حسین سر جدے قدمائے دے رکھے حسین سر مال
وڈا شیر ہے میری دعا ہے آج دی اس محفل دے صدقے تے بی بی پاک دی چادر دا صدقہ میں دعا دے رہے ہیں ذرا آمین کہہ چھڑو بی بی دی چادر دا صدقہ چادر تطہیر پاک دا صدقہ میری دعا ہے یا اللہ آج دی اس محفل جیڑی بھی کوئی دعا لے کے آیا ہے سیدہ پاک دی چادر تطہیر دا صدقہ دی دعا قبول فرما اس ملک تو جنیاں وباواں نے وہ دور فرما دے مولا سردار علی دا بلکہ چونکہ سیدہ پاک دا ذکر ہو رہے ہیں حیا کی ملکہ وفا کی آیت حجاب کی سلسبیل زہرا آنکھو سبحان اللہ اسی جتے سبحان اللہ ٹلی کرنی میں مائک چھڑ دینا تو بھائی جان میں نے بھی جگہ دیو کلون دی مائک حجاب کی سلسبیل زہرا کہیں ہے معصومیت کا ساحل کہیں شرافت کی جھیل زہرا زمانے بھر کی عدالتوں کی زمانے بھر کی عدالتوں کی زمانے بھر کی عدالتوں کی نساء کی پہلی وکیل زہرا جناب زہرا بشر سے ہٹ کر پیغمبروں کے سلام بھی ہیں کہ ان کے سایہ حسین جیسے امام بھی ہیں یا سیدہ بولو یا زہرا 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 ایک اور کھڑے ہو جاؤ گا بولو یا زہرا بولو یا مناؤ گے اگر شبیر کا غم تو بنت زہرا دعا کرے بولو یا زہرا بولو یا زہرا بولو یا زہرا بولو یا سیدہ تو جو پاؤں میں نہ ہوتی جنت کبھی بولو یا زہرا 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 تینو پتہ نہیں زہرا دے نوکراں دا میری دعاؤں کو وہ درجائے قبول ملے کہ میں جو مانگوں کیسر بھائی قبولیت دا ویلا ہے کہ میں جو مانگوں اسے مجھے صدقہ بطول ملے جڑا سیدہ صدقہ کھانا ہو ذرا سجا چکے جائے ساری اسی کھانے ہیں سرکار دا آمیں کوجا کچھڑا پاڑی نظر شیخ دوستو آمیں کوجا کچھڑا نکمہ صدا ساتھ دیتا میں تے سچیاں دا میں کیتے میری اوقات کیے ہو صدقہ کھانا
آج آپ کی نظر ہے، ورنہ تو مشکل میں میرے سے آب ہی نہیں ہو رہا تھا، میں محفل میں کھڑا ہوں، یہ آپ کی نظر ہے جو میں سیدہ پاک کا ذکر کر رہا ہوں۔ جی ٹھیک ہو گیا۔ میں اپنی حاضری اسی جگہ پہ وائنڈ اپ کر رہا ہوں، صرف 2 شعر میں پیش کر کے اجازت چاہتا ہوں، اتنی دیر آپ تشریف رکھیں۔ میں اصل میں اتنا لمبا میں نے پڑھنا نہیں تھا، عاشقاں نے سنی ایڈا مزیدار ہے میرا دل کردا پڑھیا یار، سچی بات۔ اللہ تواڈے ذوق نو سلامت رکھے۔ ہن میرا دل کر گیا کہ 46-15 انچ پھر بھی حاضریاں ہوں گی انشاءاللہ۔ ہاں جی انشاءاللہ۔ ہاں آج بات نہیں، سید نے فرما دیا تھا کہ جو پچھلے سال موسم خراب کی وجہ سے ہوا تھا معاملہ، شکرگڑھ صاحب آپ آئیں انشاءاللہ وہ کسریں نکل جائیں گے، وہ سچی جی کر دیتی ہیں سیدہ پاکہ نے۔ گزارش ہے کہ آخر پہ چونکہ ذکر پنجتن پاک چل رہا ہے تو اس کے ساتھ میں اب نہیں چاہتا کہ میں اس حصار کو توڑوں، جہاں محفل پہنچ گئی ہے یہ میں نے اور کسی اور نے نہیں، یہ سید پاک کا تصرف ہے، اور ہمارا عقیدہ کہ پنجتن پاک دیکھتے ہیں سنتے ہیں، اور جدا عقیدہ ذرا ہاتھ کھڑا کرے، یا عقیدہ تو پھر یقین رکھو کہ اس ویلے بھی پنجتن پاک دیکھ رہے ہیں پہنچ۔ کیوں جی ایمیں گل کڈے خوش نصیب آسی کہ حضور ایمی نہ سمجھنا کہ ایمی آکے بیٹھ گئے ہو، نہیں، حضور دی محفل جو کوئی آ ہی نہیں سکتا سرکار دی مرضی تو بغیر۔ محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں اور آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں۔ ہاں جی جی بسم اللہ اجازت بھائی شروع کرو۔ دسو حکم کرو، میں دے توڑے احکامات دے مطابق چل رہے ہیں، تسی کلندر دہراؤں شاید مولا تم سلامت رکھیں۔ بس سبق سنا رہے ہیں، دو شیر۔ سرکارہ نے بڑا خوبصورت جملہ فرما چھڑے، میں کیا کلندر دوران، سرکار فرماندے نے کلندر دوران ہے آج کل دوران، اللہ بے شک۔ چلو جی مینوں جڑا حکم ہویا میں سندھڑا سننا چاہتے ہیں تو میں کافی خواجہ غلام فرید سرکار دینا سنا کی خیال ہے موڑ تھوڑا جی میں پہلے سنے ہوں بھی سنو گے انشاءاللہ۔ ایک مائک ذرا ادھر بھی دے دے ایتھے رکھ دینا جے حضور سرکار دا دل کیتا دے پیشوائی فرمان گے۔ مرشد والے بیٹھے او بیٹھی رو رو کاغ اڑا ہر ویلے تگا بابا زیغم شادیاں بیٹھی رو رو کاغ اڑا فالا پاواں میں تکا صد بے جان میں ڈٹھی گیا حال بیمار یار
वजों हुण जीवन कूड़े इन अंदर दर्द हजारा गुलाम फरीदा मैं तो रोवां में जिमें बिछड़िए कूंज कतारा। बापा जी दे मनन वाले जरूर पढ़ना। मैं डठोला करा बैठी जारी डोला करा बैठी जारी मैं डठोला करा बैठी जारी मैं डठोला करा बैठी जारी। ओ मैं मुकदी मुका मैं मुकदी मुकावा तू जीते हो मैं हारे मैं मुकदी मुकावा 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 मैं मुकदी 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 मैं मुकदी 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 मैं मुकदी मुकावा मैं मुकदी मुकावा तू जीते हो मैं हारे मैं डठोला करा बैठ जा। आखिरी शेर और हाजरी मेरी मुकम्मल। हकीमा तबीबा दे बस दी ए गल नहीं सही क्या बस दी गल हकीमा तबीबा दे बस दी ए गल नहीं नहीं जनाब गल हो गई हकीमा तबीबा दे बस दी ए गल नहीं मेरी मर्ज़दा होर कोई भी हल नहीं हो दिखा दे जरा दिखा दे जरा अपनी सूरत प्यारे दिखा दे जरा दिखा दे जरा दिखा दे जरा अपनी सूरत प्यारी मैं डठोला करा बैठी सुभान अल्लाह। अजीज़ान मोहतरम बहुत ही खूबसूरत अंदाज भाई मोहम्मद एजाज शकरगढ़ी साहब बड़ी मोहब्बत से आपने करीम आकर जबाल की बारगाह में अपनी हाज़िरी पेश की है। कोट मिठन अली सरकार ख्वाजा गुलाम फरीद रहमतुल्लाह अलैह आपका लिखा हुआ कलाम आखिर में आपकी समातों के हवाले किया। आप फरमाते हैं ए तन मेरा तंगी होवे ते मैं जुल्फ माही दीवामा गोश्त मेरे दी बन जाए जुटी ते मैं सोने दे कदमी आवा जे सोना मेरे दुख विच राजी ते मैं सुख नू चुले डावा गुलाम फरीदा जे किते मिल जाए सोना ते मैं रो रो दुखड़े सुनावा। अजीज़ान मोहतरम इन्हीं अल्फाज के साथ आलम इस्लाम की बड़ी खूबसूरत आवाज़ पाकिस्तान के तूलो अर्ज़ में माशाअल्लाह आप अपनी हाज़िरी पेश कर रहे हैं। आशिकान रसूल के दिलों पे राज करने वाले सना खान भाई मोहम्मद बशारत अली मुकद्दर साहब सरजमीन
کے چیچا وطنی سے آپ تشریف آئیں اور حسین کے نانا کی بارگاہ میں اپنے لاکری پیش فرمائیں. نعرہ تکبیر. ترتیب کر لو ترتیب ہے بھو جاؤ ذرا ترتیب اپنی مکمل کر لو. نعرہ تکبیر. نعرہ تکبیر. نعرہ رسالت. نعرہ حیدری. نعرہ غوثیہ. اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید. اجاز بھائی صرف 5 منٹ بیٹھو. پینتر باغ دے نام تے 5 منٹ. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. سب سے پہلے تمام حضرات کو میری طرف سے السلام علیکم. دعا کرتا ہوں اللہ تعالیٰ میرا پڑھنا اور ان کا سننا اپنی پاک بارگاہ میں منظور فرمائے. کیونکہ یہ حاضری ہے، یہ ڈیوٹی ہے. پیر صاحب تشریف مانے ماشاءاللہ بڑے بڑے سنا خان، بڑے بڑے قصیدہ خان سرکارہ نے سماعت کیتے نے جیسے ڈیوٹی واسطے حاضر ہوئے ہیں. تسی عورت بسم اللہ جی بسم اللہ جی. کیونکہ اجاز بھائی نے سندرہ ہی چھڑیا تو میں سندرہ ہی پڑھ رہے ہیں. صلی اللہ علیہ ماشاءاللہ چاہا سوڑ یا رسول اللہ وسلم ربا کی منگا کس مانتے منگا ربا کہ سماتے منگا دس کے میرے وچ میرا ربا کی منگا کس مانتے منگا دس کی میرے وچ میرا ربا کی منگا کس مانتے منگا ربا ربا
میری ربا کی منگا کیونکہ میرے قبلہ سید اصغر علی شاہ صاحب کیونکہ صفدر آباد میں میرے کول موجود سن تے بڑا اعلیٰ پروگرام ہویا ڈیوٹی بڑی اعلیٰ ہوئی انہاں دی جتیاں دے صدقے نال کیونکہ سارا مال خاندان میں ربا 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 کس مان تے منگا دس کی میرے وچ میرا بن منگیوں جے تو دے چھڑے تے مولا کی جاندا اے تیرا کیونکہ مالکہ نہ ذکر کرنا ہے سارے نو اللہ دا ذکر آتا ہے کیونکہ سجدہ دے در تے بیٹھے ہیں جو اللہ دا ذکر آتا ہے ذرا آکھو سبحان اللہ جے تیری رحمت بلے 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 اللہ دا ذکر کرنا ہے سارے اللہ دا ذکر آندہ ہے کہ روٹین بائی روٹین جڑا اللہ اللہ کردہ کردہ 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 جڑا اللہ اللہ کردہ او دا کم کدے نہیں اڑدا جڑا اللہ اللہ کردہ او دا کم کدے نہیں اڑدا جڑا اللہ اللہ کردہ تیری شانوں تیری سب تو تیری شانوں تیری سب تو اے مالک ہر دا جڑا اللہ اللہ کردہ او دا کم کدے نہیں اڑدا جڑا اللہ اللہ کردہ او دا کم کدے نہیں اڑدا جڑا اللہ اللہ کردہ تو رحیم کریم صدا میں بیڑی بلے لاوے بیڑی بلے لاوے بیڑی بلے لاوے پتھراں دے وچ کیڑیاں نوں مولا رزق پہنچاوے مولا رزق پہنچاوے
سبحان اللہ سید بادشاہ تشریف مانے جنہیں ویکھیا کملی والے نو منہوں نکلیا وا سبحان اللہ سبحان اللہ نوری مکھڑے تے پئی سجدی او سونی زلفے زیا سبحان اللہ نوری مکھڑے پہ سجدی سونی ظلف دیوا سبحان لب لال یمن قد سر وچ مننا فاہ ختن اطہر ہے بدن لب لال یمن قد سر وچ مننا فاہ ختن اطہر ہے بدن او دے حسن دی کی تعریف کرا او دے حسن دی کی تعریف کرا جے ویکھ لوے یوسف آنکھے جدا ایمان یقین ہے حسنین دے نانے ورگا کوئی بھی نہیں حسین ذرا دونوں ہاتھ بلند کر کے کہنا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ رب دا ماہی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ رب دا ماہی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ رب دا ماہی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ رب دا ماہی سبحان اللہ رات میں راج دیجے دی خاطر رات میں راج دیجے دی خاطر سجیا یرشم اللہ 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 سبحان اللہ سبحان اللہ رب دا ماہی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ رب دا ماہی سبحان اللہ رات میں راج دیجے دی خاطر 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 سجیا یرشم اللہ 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 سبحان اللہ سبحان اللہ رب دا ماہی سبحان اللہ جے دی شان دے وچ اترے قرآن دے سارے پارے جے دی شان دے وچ اترے قرآن دے سارے پارے جے دے پاک پسینے چوئے نبی بنے نے سارے جے دے پاک پسینے چوئے نبی بنے نے سارے 1,24,000 وچوں 1,24,000 وچوں حسنین دا نانا کلا اللہ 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 سبحان اللہ سبحان اللہ رب دا ماہی سبحان سبحان اللہ سبحان اللہ رب دا ماہی سبحان اللہ واہ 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 صلی اللہ واہ واہ جنہاں دا یقین ہے ایمان ہے حسنین دے نانے ورگا کوئی بھی نہیں حسین ذرا دونوں ہاتھ بلند کر کے واہ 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 صلی اللہ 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 واہ واہ صلی اللہ واہ واہ صلی اللہ کی شان حسنین دے نانے دی ذرا کہہ چھوڑو سبحان اللہ جتھے حد جبریل دی مقدی جتھے پر سڑ جاوے جتھے حد جبریل دی مقدی جتھے پر سڑ جاوے پاکے تاج
نبوت والا امت نو بخشاویں پاکے تاج نبوت والا امت نو بخشاویں سنے جوڑیاں کملی والا سنے جوڑیاں کملی والا سنے جوڑیاں کملی والا مکان ود چلا اللہ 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 سبحان اللہ سبحان اللہ ربنا ماہی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ رب دا ماہی سبحان اللہ جی دی شان دے وچ اترے قرآن دے سارے پارے تیری شان دے وچ اترے قرآن دے سارے پارے جے دے پاک پسینے چوں اے نبی بڑے نے سارے جے دے پاک پسینے چوں اے نبی بڑے نے سارے 1,24,000 وچوں 1,24,000 وچوں حسنین دا نانا کلا اللہ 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 سبحان اللہ سبحان اللہ رب دا مائی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ شیر سنا مہربانی ضائع نہ کرنا مہربانی مالک کو سلام کالیاں زلفاں قربانیاں متھے لاٹ نورانی کالیاں زلفاں قربانیاں متھے لاٹ نورانی اکھیاں وچ مازاق دا کجلا مکھڑائے لاسانی اکھیاں وچ مازاق دا کجلا مکھڑائے لاسانی کئی یوسف قربان ہوندے کئی یوسف قربان ہوندے خدا ویکھ کے روکو اللہ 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 سبحان اللہ سبحان اللہ رب دا مائی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ رب دا مائی سبحان اللہ کہ تو سبحان سبحان اللہ چکے حضور دا حکم ان کی نامتوں کا کہیں لب سے حوالہ نہ گیا سبحان اللہ ہو گئی رات مگر ان کا اجالا نہ گیا میں نے ایک بار ماشاءاللہ ساؤنڈ چھوڑی میری خالی ہے اتنا کچھ مجھ کو دیا جسے سنبھالا نہ گیا سبحان اللہ محبوب نبی نو پوچھ کے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید محبوب نبی نو پوچھ کے خود خالق آپ بنایا جد مکھ تو خیر پاون نیلا نشان دا چن بھی آیا جد ذات دا جس دا سایہ نہیں او دا ہے دنیا تے سایہ اس یا جد اجڑی دھرتی نو میرے آقا آن وسایا کیونکہ حضور دا حکم آیتاں قرآن دیاں آیتاں قرآن دیاں بول دیاں اچھیاں نشانہ یربے بول دیاں اچھیاں نشانہ یربے بول دیاں اچھیاں نشانہ یربے بول دیاں آیتاں قرآن دیاں آیتاں قرآن دیاں آیتاں قرآن دیاں بول دیاں اچھیاں نشانہ یربے بول دیاں
اچھیاں نشانہ عربی ڈھول دیاں میں صدقے اس دواری ناد گری پاچے دی یاری اچھیاں نشانہ عربی ڈھول دیاں اچھیاں نشانہ عربی ڈھول دیاں اچھیاں نشانہ عربی ڈھول دیاں چلو عرش تے بلا کے تک دریا اچھیاں نشانہ عربی ڈھول دیاں اچھیاں نشانہ عربی ڈھول دیاں جیدے نواسیاں دی شان دیوں مانے او تے میرے حضور اچھیاں نشانہ عربی ڈھول دیاں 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 یا رسول اللہ کیا شان ہے میرے آقا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار ذرے اس خاک تابندہ ستارے ہوں گے جس جگہ آپ نے نالین اتارے ہوں گے سبحان اللہ ذرے اس خاک تابندہ ستارے ہوں گے جس جگہ آپ نے نالین اتارے ہوں گے ہوئے گل اس لیے پھٹتی ہے چھپائے چہرہ کے گیسو سرکار دو عالم میں سوارے ہوں گے سبحان اللہ اس طرف بارش انوار مسلسل ہوگی جس طرف چشم محمد کے اشارے ہوں گے ایک میں پیار ایک میں پیار سبحان اللہ ایک میں کیا میرے شاہ کے شہنشاہوں کے اس طرف بارش انوار مسلسل ہوگی جس طرف چشم محمد کے اشارے ہوں گے ایک میں کیا اچھیاں نشانہ ایک میں کیا میرے شاہ کے شہنشاہوں کے تیرے ٹکڑوں میں شب و روز گزارے ہوں گے اچھیاں نشانہ عربی ڈھول دیاں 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 آیتاں قرآن دیاں آیتاں قرآن دیاں ڈھول دیاں اچھیاں نشانہ عربی ڈھول دیاں مولا پاک دے منن والے دی بڑے محفل بیٹھی ہے ذرا مل کے نعرہ سنا کل ایمان آ رہا ہے حیدری سرکار کیونکہ مولا غازی عباس وندار دی شان پیش کر رہے ہیں جنہاں نوں انہاں نال محبت ذرا کہہ چھڈو سبحان اللہ میں وہ سیدھا پڑھ رہا ہاں جائز کسی دے صدقے مالک نے مینوں عزت دیتی ہے شاہ صاحب دے کول میں گیا صدرآباد تے انہاں نے دعا کیتی تے مالک حسین دے صدقے نال اس قصیدے دا میرا مزہ بھی لیا ہے تے وہ قصیدہ پیش کر رہے ہیں کہ سید بادشاہ بیٹھے نے نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالہ نعرہ روح اور قلب کی پیاس بجھا دیتی ہے روح اور قلب کی پیاس بجھا دیتی ہے سیدہ فاطمہ کے بچوں سے محبت کر لے یہ وفادار
عباس بنا دیتی ہے سلیمان اور حیدری ملے کتنا تیرے مثال غازی پایا واسطہ حسن حسین جس نے دتا واسطہ دیا تو بال غازی سبحان اللہ میں سچ کے جان میں سچ کے جان میں سچ کے سید بادشاہ تشریف فرمانے حضور تو صدر کو جان دے سید بادشاہ جان دے کیونکہ حاکم شام والوں پیغام آیا ہے مولا مرتضیٰ نو حاکم شام والوں مہربانی کیونکہ سیدہ کا بیٹا ہے نظر اللہ نے آنے سارے جب بے باہ مل جائے میرے گل سنی توجہ نہ مہربانی ایک کو کام کر دے مولا سلام صدقے جان حاکم شام والوں پیغام آئے مولا مرتضیٰ نو اج جنگ دے وچ اپنا کوئی جوان بھیجو صدقے جان حاکم شام والوں پیغام آئے مولا مرتضیٰ نو اج جنگ دے وچ اپنا کوئی جوان بھیجو اینی گل سنیا ہویا امام حسن علیہ السلام امام حسین علیہ السلام اٹھ کے کھلو گے صدقے جان اینی گل سنیا ہویا امام حسن علیہ السلام امام حسین علیہ السلام اٹھ کے کھلو گے مولا مرتضیٰ فرمان لگے تسی بیٹھو تسی نبی دے بیٹے ہو صدقے جان تسی بیٹھو تسی نبی دے بیٹے ہو اج جنگ دے وچ او جائے گا جڑا میرا جوان ہوئے گا صدقے انی گل سننے ہوئے مولا عباس سلمدار اٹھ کے کھلو گے صدقے جان انی گل سننے ہوئے مولا عباس سلمدار اٹھ کے کھلو گے صدقے جان مولا مرتضیٰ فرمان لگے صدقے عباس تیری پہلی جنگ ہے اگے تو کوئی جنگ لڑی نہیں صدقے جان صدقے مولا مرتضیٰ دی نظر مولا عباس دے چہرے وال مولا عباس دی نظر مولا مرتضیٰ دے قدماں وال صدقے جان مولا مرتضیٰ فرمان لگے عباس صدقے جان تیری پہلی جنگ ہے اگے تو کوئی جنگ لڑی نہیں صدقے جان مولا مرتضیٰ نالے جنگ والا لباس پہنا رہے نے اور نالے ذوالفقار دے رہے نے مولا فرما رہے نے عباس تیری پہلی جنگ ہے اگے تو کوئی جنگ لڑی نہیں صدقے جان مولا عباس سلمدار سرکار صدقے ہاتھ جوڑ دے ہوئے اپنے باپے نے جواب دیتے نے کی صدقے اج جنگ خیبر دا تھونو نقشہ اج جنگ خیبر دا تھونو نقشہ جینا وکھاواں پھر میں عباس نہیں اج جنگ خیبر دا تھونو نقشہ جینا وکھاواں پھر میں عباس نہیں میں 5 منٹاں مولا عباس فرماندے نے کی میں 5 منٹاں دے وچ اے ساری میں 5 منٹاں دے وچ اے ساری جھگڑا مکاواں پھر میں عباس نہیں میں 5 منٹاں دے وچ اے ساری جھگڑا مکاواں پھر میں عباس نہیں اج جنگ خیبر دا تھونو نقشہ جینا وکھاواں پھر میں عباس نہیں میں 5 منٹاں دے وچ اے ساری میں 5 منٹاں دے وچ اے ساری جھگڑا مکاواں پھر میں عباس نہیں میں 5 منٹاں دے وچ اے ساری جھگڑا مکاواں پھر میں عباس نہیں اج جنگ خیبر دا تھونو نقشہ جینا وکھاواں پھر میں عباس نہیں اور میں عباس نہیں پھر میں عباس نہیں اج جنگ خیبر دا تھانوں جے نقشہ نہ وکھاواں تے میں عباس نہیں زور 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 مولا مرتضیٰ فرمان گے اچھا عباس کیویں وکھاویں گا تے مولا عباس علمدار ہاتھ جوڑ دے ہیں جواب دیندے نے کی بابا جی بڑھ بڑھ کے بابا جی
جنگ کرنی سکھ لئیے خیالات لڑ لڑ کے جو سوچے آہا وہ کرے سا جو سوچے آہا وہ کرے سا کدے بن کے حمزہ کدے بن کے جعفر کدے بن کے حمزہ کدے بن کے جعفر کدی بن علی لالی مولا بات مندر کی بن کے مکمل بن کے مکمل شیر خدا تو مولا چماوا پھر میں عباس نہیں بن کے مکمل شیر خدا تو مولا چماوا پھر میں عباس نہیں بن کے مکمل شیر خدا تو مولا چما پھر میں عباس نہیں پھر میں عباس نہیں عباس تو کتنی قسمت والا ہے سبحان اللہ مولا عباس تو کتنی قسمت والا ہے تجھے سیدان پایا ہے پھر میں عباس مولا عباس ہمارے کی حضور بابا جی منتا ہاں بچپن میں جگ میرے پہلی ہے منتا ہاں بچپن میں جگ میری پہلی کہتے نے سیانے کر سلاتے مک دیئے کہتے نے سیانے کر سلاتے مک دیئے تین لکھ دیئے مینو تھوڑے پہ دس دے تین لکھ دیئے مینو تھوڑے پہ دس دے سب نو مکا دے سا دوزخ پوچھا دے سا سب نو مکا دے سا دوزخ پوچھا دے سا بابا اے وعدہ میرا مولا عباس واندر کی میرے جے بچڑے میرے جے بچڑے دنیا دے اندر میرے جے بچڑے دنیا دے اندر جمڑ جے ماوا پھر میں عباس نہیں میرے جے بچڑے دنیا دے اندر جمڑ جے ماوا پھر میں عباس نہیں میرے جے بچڑے دنیا دے اندر جمن جما پھر میں عباس نہیں میرے جے بچڑے جمن جے ماما پھر میں عباس نہیں کیونکہ میرے مولا کائنات دی ولادت دا مہینہ ہے رضی صاحب مولا تعالی سلامت رکھے یا علی تیری ولا میں ہمیں حلالی بنا دیا یا علی تیری ولا میں ہمیں حلالی بنا دیا یا علی تیری حب نے ہمیں جلالی بنا دیا سبحان اللہ یا علی تیری ولا نے ہمیں حلال بنا دیا یا یا
تو موت کو سوالی بنا دیا. کیونکہ دوستاں دی فرمائش ہے اے جڑے نعرے لاندے نے جشن کراندے نے پتہ مینوں کی لگدے نے سونا لگدا ہے علی والا پیارا لگدا ہے علی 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 سونا لگدا ہے علی والا پیارا لگدا ہے علی والا سونا لگدا ہے علی والا پیارا لگدا ہے علی والا. کسے بھی میدان وچوں سن لے سن لے سن لے نہیں بجدا علی والا سونا لگدا ہے علی والا سونا لگدا ہے علی والا سونا لگدا ہے علی والا. مان کے بولنا سائیں جس دم ہانڈیاں دے وچ پایا مار کے بولنا سائیں جس دم ہانڈیاں دے وچ پایا نیور بدلے لال سری دے جوش شباب گمایا تیرے بجلے لال سعیدے جوش شباب ہوایا بہت لگتے تو ہن آ جا دیکھو صددہ علی والا پیارا لگدا ہے علی والا کل ایمان نعرہ حیدری. حضرات محترم نہایت ہی خوبصورت آواز خوبصورت انداز بھائی بشارت علی مقدر صاحب بڑی محبت سے اپنی حاضری پیش کر رہے تھے. آپ کی حاضری کے دوران میرے مسلک کے عظیم خطیب مفتی شفیق احمد شاہ جمالی صاحب دامت برکاتہ مرثیہ ممبر رسول کی زینت بنے. دل کی اتھا گہرائیوں سے خوش آمدید اور سرزمین ساہیوال کا چمکتا ہوا ستارہ بھائی محمد وقاص علی فریدی صاحب اور بھائی ذیشان علی فریدی صاحب آپ بھی ممبر رسول کی زینت بنے. دل کی اتھا گہرائیوں سے خوش آمدید پیش کرتا ہوں. چنگا لگدا ہے علی والا کیڑا کیڑا علی والا ذرا سجا ہاتھ بلند کرے ماشاءاللہ. بندہ علی والا لگنا ہے قاری صاحب جڑا علی والا ہے ہاتھ اونچا کرے جڑا علی والا ہے جڑا علی والا ہے بندہ بولے ہم ہاتھ منافق سے ملایا نہیں کرتے ہم ہاتھ منافق سے ملایا نہیں کرتے بے فیض کے در پہ کبھی جایا نہیں کرتے دیتا ہے خدا لیتے ہیں اولاد علی سے بے پیر کا رزق کبھی کھایا نہیں کرتے بے پیر کا رزق کبھی کھایا نہیں کرتے. کلام کافی طویل ہے لیکن جڑا منصائیاں لو حکم ہے میں انشاءاللہ تعالیٰ نوکری پیش کر کے بلا تمہید حضرت علامہ مولانا محبوب عوام خطیب اسلام سرمایہ اہل سنت خطیب اہل سنت حضرت علامہ مولانا مفتی شفیق احمد شاہ جمالی صاحب دامت برکاتہ قدسیہ آپ کی بارگاہ میں گزارش ہے آپ تشریف لائیں بارگاہ رسالت میں اپنی محبت بری حاضری کا نظرانہ پیش فرمائیں. نعرہ تکبیر نعرہ تکبیر جننے کو رہ گیا انہیں کو تے بولو نا نعرہ تکبیر. یہ ڈیوٹیاں لگی ہیں جدی جنی ڈیوٹی انہیں انہی نبھانی. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری. اللہ سلامت رکھے جی اللہ تھوڑے بازوؤں سلامت رکھے. نعرہ حیدری نعرہ غوثیہ اللہ محمد چار یار حاجی خواجہ مظفری. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین وعلی من کان نبیا وآدم بین الماء والتین. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم.
अला इन्ना औलिया अल्लाह ला खौफुन अलैहिम वला हुम यहज़नून। सदक़ल्लाहुल मौलानल अज़ीम व सदक़ रसूलुहुन नबियुल अमीनुल हनीनुल करीम व नहनु अला ज़ालिका लमिनश शाहिदीन व शाकिरीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या रसूल अल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या हबीब अल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या खातमुन नबिय्यीन व अला आलिका व अस्हाबिका या सय्यदी या जद्दल हसन वल हुसैन। मोहम्मद गुलस्तो अली रूए गुल बवद फातिमा अंदरूं बुए गुल जो इतरश बर आमद हुसैन व हसन अज़ां शुद मुअत्तर ज़मीन व ज़मन। बफ़ज़्ल खुदा हमारी किस्मत है भली। तवज्जो कीजिएगा, बफ़ज़्ल खुदा हमारी किस्मत है भली। हमारा मुर्शद है सैयद ज़ैगम हुसैन शाह इब्ने नासिर अली। तवज्जो है आपकी। जो मुर्शद वाला है वो जरा बैठ जाए, जेड़ा मुर्शद वाला वो बैठ जाए, निस्बत वाला है। क्योंकि इवें दियां महफिलां ते रौनकां नहीं वेखीदियां, ये वेखदियां ने कि दर के ते आए बैठे हैं। ऐसी महफिलों में अल्लाह के फरिश्ते उतरते हैं। इसीलिए मैं आप हजरात के सामने चंद गुजारिशात अर्ज करनी है, आप बैठ के तसल्ली से सुने। लंगर तुसी ए अला खा लिया है ते ए जेड़ा रूहानी लंगर है ना, ए जिस दर ते आयो अली दे पुत्र ते दर ते आयो। दाता अली हजवेरी भी अली दा पुत्र है, मोइन पाक भी अली दा पुत्र है। 24 घंटे उत्थे लंगर चल रहा है ते दाता अली हजवेरी भी ये दस रहे, मोइन पाक भी ये दस रहे, जेड़ा अली दा पुत्र ते बूहे ते आवे ओ कदी भुखा नहीं जांदा। अली किसे नु कभी खाली बोल सकता है। बफज़्ल खुदा हमारी किस्मत है भली। हमारा मुर्शिद है सैयद ज़ैगम हुसैन शाह इब्ने नासिर अली। ऊंची आवाज से और ऊंची आवाज नाल। जबी मेरे मुर्शिद की बेहद है रोशन। तवज्जो है, जबी मेरे मुर्शिद की बेहद है रोशन, चमकता है हमा वक्त उसके चेहरे पे नूरे अली। जबी मेरे मुर्शिद की बेहद है रोशन, चमकता है उनके चेहरे पे, चमकता है उनके चेहरे पे नूरे अली। और अता पर अता है शब रोज जारी। कोई शकरगढ़ तो आया है, कोई लाहौर तो आया है, कोई मुल्तान तो आया है, कोई खानेवाल तो आया है। क्यों आया है? ये दीवाने क्यों आए ने? ये परवाने क्यों आए ने? ये मस्ताने क्यों आए ने? ये आले मुहम्मद दे दर ते भिखारी बन के क्यों आए ने? इसे वास्ते आए ने। अता पे अता है शब रोज जारी। अता पे अता है शब रोज जारी, इसीलिए गधाओं से ये भरी नगरी है सारी। अता पे अता है शब रोज जारी, इसीलिए गधाओं से भरी है नगरी ये सारी। मेरा मुर्शिद तसव्वुर विच रखो ना, शाह जी नू तसव्वुर विच रखो, मुर्शिद ने तसव्वुर विच रखो। फिर शेर सुनो, मेरा मुर्शिद है आशिके महबूबे रब। मेरा मुर्शिद है आशिके महबूबे रब, खुदा ताला का वो है सच्चा वली। मेरा मुर्शिद है आशिके महबूबे रब, खुदा ताला का है वो सच्चा वली। और किबला पीर सैयद गजनफर हुसैन शाह साहब गिलानी दामत बरकात को मुलालिया की नजर कर रहा हूँ। ए गजनफर, अब मुझे किसी बात का डर नहीं। ए गजनफर, अब मुझे किसी बात का डर नहीं। मेरी पुश्त पे है दस्ते मौला अली। गजनफर, मुझे अब किसी बात का डर नहीं, मेरी पुश्त पे है दस्ते मौला अली। और फैज़े
مرشد سے تو خیالات بدل جاتے ہیں، فیض مرشد سے تو حالات بدل جاتے ہیں، نسبت پاک ہو تو خیالات بدل جاتے ہیں۔ ان کی محفل سے، ان کی محفل میں آنے سے ملا ہمیں جینے کا شعور، جتنے بھی غمناک لمحے ہیں وہ بدل جاتے ہیں۔ اللہ دی حمد و ثنا، درود نبی مختار مدنی تاجدار سرکار ابد قرار والدہا دے چہرے والے، زلف واللیل والے، مازاق دے کاجل والے، علم نشرہ دے سینے والے، تاہا دے تاج والے، یاسین دے سہرے والے، لاملو کا جتال والے، جد اللہ دے ہتھا والے، حسنین کریمین طیبین نجرین قمرین منیرین زاہدین عابدین شاہدین شاکرین صابرین دے نانا جیڑے بیٹھے ہو جنہ دے اندر جانے اچھی آواز نال کہو ذرا سبحان اللہ۔ 12 بجے دا ٹائم ہے، آلوی 12ویں والے دیئے تے غوث پاک دے خاندان دے ایک پھول دے در تے حاضر ہوئے ہیں، اچھی آواز سے کہیں ذرا سبحان اللہ۔ تے حضرت سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ مطہرہ منورہ مرشدہ سائمہ صادقہ عالمہ حافظہ قاریہ مردیہ جوادہ سخیہ رافعہ شافعہ مافعہ کافعہ ملکہ فردوس بری سیدہ زہرا سلام سیدہ زہرا پاک دے بابا جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی وسلم دی بارگاہ اقدس و انور وچ درود و سلام دا ہدیہ تحفہ پیش کرنے تو بعد دعائے اللہ تبارک و تعالی تواڈی میری حاضری اس پاک در تے قبول فرمائے۔ میں مشکوراں غضنفر ملت حضور قبلہ پیر سید غضنفر حسین صاحب گیلانی دامت برکاتکم العالیہ سجادہ نشین آستانہ عالیہ گیلانیہ قادریہ زیغم آباد شریف۔ میں مشکور ہاں کہ حضور نے تیسری مرتبہ مجھ آکر مجھ گناہگار نو نوکری دا شرف عطا فرمایا تے آج اسی آل نبی اولاد علی زیغم ملت حضور قبلہ پیر سید بیگم حسین شاہ صاحب گیلانی قادری رحمت اللہ تعالی علیہ انہاں دے آستانے پاک تے حاضر ہاں تے جدوں بھی منگتا حاضر ہوندا ہے، اس واسطے حاضر ہوندا ہے کہ نماز دے اندر جس آل محمد تے اسی درود پڑھنے ہاں، جس آل تے درود پڑھے بغیر ساڈی نماز قبول نہیں ہوندی، اس در تے حاضری دینے ہاں تاکہ اس در تے آ کے حاضری دئیے تے نوکری کر کے سائیاں دی نظر وچ آ جائیے۔ ماشاءاللہ ماشاءاللہ سائیاں دی بارگاہ وچ حاضری ہو جاوے، مالکاں دی بارگاہ وچ حاضری ہو جاوے، کیونکہ حضور نے فرمایا سی وَمَن مَّاتَ عَلَىٰ حُبِّ آلِ مُحَمَّدٍ مَّاتَ مُؤْمِنًا وَمَن مَّاتَ عَلَىٰ حُبِّ آلِ مُحَمَّدٍ مَّاتَ شَہِیدًا۔ میرے آقا نے فرمایا سی جڑا اہل بیت کی محبت میں مرا وہ مومن مرا، جو اہل بیت کی محبت میں مرا وہ شہید مرا۔ دیکھو کسی عام در تے نہیں آئے، علی دے پتر دے در تے آئے ہوئے، اچھی آواز نال پھر سرکار غوث اعظم دا خاندان، سرکار غوث اعظم دا خاندان مداخہ ہے میری ہر زباں غوث اعظم تیرا نام مومن کی جہاں غوث اعظم بنا ہے غریباں تیری ذات والا تیرا گھر ہے دارالاما غوث اعظم جسے شک ہو وہ خضر سے پوچھ دیکھے تیری مجلسوں کا سما غوث اعظم تیرے جد امجد ہے نور الہی تیرا سارا نوری خاندان غوث اعظم تمہاری ولادت سیادت کرم کا ہوا شور تا لامقا غوث اعظم جہاں جب بسائی کرے تاج والے وہ ہے تیرا در یا غوث اعظم جہاں جب بسائی کرے تاج والے وہ ہے تیرا در غوث اعظم بس شفیع خاموش ہو مقام ادب ہے کہاں میرا منہ کہاں غوث اعظم نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت دیکھو اللہ اکبر علم بھی اتھوں آیا ہے علم بھی عین تو ہے علی بھی عین تو ہے علم بھی عین سے ہے علی بھی عین سے ہے علی کے بھی 3 حروف ہیں علم کے بھی 3 حروف ہیں
بوئے تے آوے انہوں کہندے شریف خاندان دا ہے، جیڑا کاند ٹپ کے آوے انہوں چور کہندے، اس کو کیا کہتے ہیں؟ انہوں چور